لگیا پتھر نو اجے تے نبی دی پشت نہیں لگی اجے تے نبی دے ہاتھ نہیں لگے اجے تے نبی دی شکم نہیں لگی تے میں انہوں جگ لئی مصلی بنا دیتا ہے وہ تے نبی دے پیر لگیا مصلی بن گیا ہے تے نبی دا چہرہ لگ جاتا تے کتنی شان والا سبحان اللہ آئے ہائے ہائے رب کائنات نے فرمایا وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ سبحان اللہ انہاں وچوں کوئی ہوے جنوں سارے تے درجہ بلندیاں عطا کر دتیاں نے مقام ابراہیم نے مصلی بنایا مولا کیوں بنایا سنو یار جس جگہ تے میلاد ہو جائے وہ جگہ دوسری جگہ تو افضل ہو جاندی ہے پیغمبر خلیل اللہ پتھر تے کھڑے آ کے کعبۃ اللہ میں تعمیر کیتا اللہ دا قرآن پہ پڑھنا واتخذوا من مقام ابراہیم مصلی کیا دے سبحان اللہ سنیاں کیا جواب کے سبحان اللہ کہہ دے اللہ پاک دا مانا اللہ پاک فرمایا مقام ابراہیم نے مصلی بنا دیتا ہے اے ہوئے پتھر جو دے کھڑے آ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دادا جان خلیل اللہ نے کعبۃ اللہ نے مکمل کیتا ہے جب کعبہ مکمل ہو گیا اللہ فرمایا میرے خلیل میرا گھر بنایا ہے ہاں ہاں تیرا گھر بنایا ہے فرمایا ہن مانگ کی مزدوری منگنا ہے